بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين اللهم صل على محمد وآل محمد بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وآل محمد الہ العالمین بارہویں حاضری دا ہنے ظہور فرما بیٹھے ہوئے تمام عزادار جتنے صافی چادر بیٹھن یا بادی چادر حسن سارا کو زیارت دے قابل بنا بانیان مجالس دے مال رزق عزت بخت وچ اضافہ فرما انہاں دے جملہ مرحومین جنہاں دے اصال و ثواب واسطے مجلس ادا کرے نے مولا درجات بلند و بالا فرما جو مومن پریشان ہے تکلیفاں چے پریشانیاں تکلیفاں دور فرما جو مومن جو مومنہ بیمار ہیں مولا مکمل صحت یاب فرما جو مومن بے اولاد ہے نیک ماتمی تے حیاتی والا بیٹا عطا فرما جتنے بیٹھے ہو ہر بندے تے واجب ہے امین آکھنا مولا جو مومن تنگ دست رزق حلال عطا فرما رزق وچ برکت عطا فرما ماتمی عزادار مظلوم دے مدا خان علماء حق دی حفاظت فرما انہاں دے گھراں تے رحمتاں دا نزول فرما انہاں کو انہاں دے بچاں کو مشن حسین تے ثابت قدم فرما اللہم عجل ولیک الفرج اللہم صلی علی محمد و آل محمد مل کے صلوات پڑھو عظیم عبادت اتنی بڑی عبادت جو خود مالک تھوڑے نال شامل ہوندا ہے دعاواں دی قبولیت والی صلوات اپنے اپنے ٹورائے تے حاجات دی قبولیت خاطر صلوات تلاوت کر بارہویں شہنشاہ ولی الاسر امام زمانہ دی آمد اور سلامتی واسطے جتنے حاضر بیٹھے ہو واجب سمجھ کے اونچی صلوات پڑھو اللہ اجازت ہے جی ذکر پاک شروع کر مل کے ملت والی صلوات پڑھو تو میں ذکر پاک شروع کر اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين وجنة للمؤمنين والنار للكافرين والمنافقين بشمع الصلاه والسلام على من كان نبيا وآدم بن الماء والتين صلوات
سید سکلا مشرقین وال مغربین جدل حسن وال حسین ابل کاؤس میں محمد صلوات السلام على السيدة الجليلة المخدومة المحرومة ان میرا سے ابھی سیادت لساول عالمین سین دی عظمت تے اکاں بند کر کے سلوا پڑھدا پیاں چم پیشانی بچڑی دی لاتی بے بھئی ریادہ دار گھر ٹورے مکان جنیت نال دائے مجلے سے میرا دل چاند ہے دائے مجلے سے کہ میں ہوں بی بی دے لکھ پڑھا جان دے تو لکھان دی ابتدا تھی ملاتی پہلے دار تو گن کے آخری ماتمی تک سارا کو ماتم دی دعوت پیا دینا چوم پہشانی بچڑی پردا پیاں چوم پیشانی بچڑی دی فرمایا فخار نجیے فرمینن اے مالک ہے اللہ دی میں کو خالق خبار دیتی لگ دفعہ کو اے مالک ہے دین اللہ دی میں کو خالق خبار نیتی اگلی ستر ہے ماتم علی جتنے حلقے دے ماتمیو حسینے تیرا چھڑائے سیادہ دائے کوئی کچھ نہ آنکھے دھی مڈی کو فرمایا پاک نبیے لوگان دیوار سا پوتر ہونن مہدی پگ دیوار سا دھی لگ دفع سیادہ دائے کوئی کچھ نہ آنکھے امڈی ہکا دھیے فرمایا پاک نبیے لوگان دیوار سا پوتر ہونن مہدی پگ دی وارسا دی بہو سونا استقبال کیتا ہوئی حاکی میں بندہ تھوڑی عزداری دی پھلے آکے لوک ہوندے پڑھنے جاندے تو لکھان دی ابتدا تھی ابتدا کی میں تھی
28 سفر کو سائن دا بابا ٹورے اور کہندی دا بابا ٹورے نا محلے لیا عورتاں مکان لے من ویندی ہیں او مظلومہ بی بی اے 28 سفر کو بابا ٹورے یکم کو مسلمان دروازے تے بھا چا کے آ پلا تھی وجہ دے بہن بولتی حق بن دا جویں رل کے دار بہن کرن دے پے مدینہ منورہ دو سر بے موسم چٹے تھائیں انہوں کو سمجھ آگی انہوں نے آئے بلند تھی گئی جرے حالتے سوچیں دے پہو دو ڈاڑیاں نہیں میں آکھے دو سر بے موسم چٹے تھائیں سلا کیا لیو پہلا سر ہا پاک نبی دی دھیدہ حالا تھی جرا 18 سال دے سن سر دے وال سفید ہو گئے جد اندر بار گئی ہے تو سر دے وال سیاہن زیادہ دیر نہیں 3.5 گھنٹہ بعد ولی تدھی نہیں سنجانا امام حسن کل پچا نے مولا پہلی صافی چھاوے جدا تھوڑے بابے کو ضرب لگی مولا تھوڑے بابے دا سر تھوڑی جھولی چ تڑپ دا ریا ہے دس تا صحیح وڈی تکلیف کتھاں تھئی فرمینن ضرب تو زیادہ میں کو اپنے بابے علی دے سر دے تڑپن تو زیادہ میں حسن کو وڈی تکلیف اولے تھئی ہے جدا مسلمانہ میرے سامنے میری ماں کو مارا فرمانے ہیں میری ماں کہیں لے سجدے دی گئی کہیں لے کھبے دے دی گئی تے کہیں لے ماں دی قبر دے منہ کر کے آ دی گئی اماں جی میں تیرا پھرا کو نہیں آج میدا میں پھرا شالا ماں شہری چاہو کو نمبنے جرے بی بی دے دکھاں تے وین کر کر انہیں تھوڑے ضرور ہو لیکن معرفت علی عزدار بیٹھے ہو وڈی تکلیفوں ملے تھئی جدا مسلمانہ ملے سامنے ملی ماں کو مار بے شک ربیع الاول دے مہینے شیعہ سنی برا پورے پاکستان روڈاں تے نکل کے نعرہ لیندن غلام ہے رسول کے غلام ہے خوشی بھی تھیندی ہے ایک ارمان بھی لگدا ہے یہ ارمان میں تھوڑے دلان تھی کچھ آگی داگا پڑھن دی ضرورت ہی کوئی نہیں کیرا ارمان اس علاقے والے ارمان نہیں گال دا لگدا ہے جو مصطفیٰ دے نوکراں اپنے نوکراں کو آکھے مارو محمد دی تھی بلا تھی وجہ ریوینڈ کر کر مصطفیٰ دے نوکر اپنے نوکروں کو آدھے رہن مارو یہ محمد دی تھی اور جدا علی مولا میری سائن کو دفنا کے والا ہے نا میں بچڑے نال ٹر دے آنے ہی گلی دے موڑ تے آکے علی مولا ڈٹھے تے حسن رک گئی ہے فرمیندن حسن گھر نہیں بھی جلنا فرمیندن بابا تو سا لگے ونجو میں ولا مار کے آویس ہو ونجنے جملے سے ہر عزادار دی مکان فرمیندنی گلی چو کیوں نہ لنگ دا رو کیا دے بابا آئی گلی چھیک ظالم دا گھارے اممہ تے ہاتھ چایا ہا بابا وات میں کو تیلی قسم ہے 95 دی اممہ ہاتھ نہیں چایا کی میں آکو بندہ جی میں رال کے بین کر لگ دفعہ بابا میرے دے دے میری ماں تے ہاتھ چایا ہا بابا وہ تیری قسم ہے 95 دین اماں ہاتھ نہیں چایا پتران تو چہرہ لکیں دی رہی ہے دھیان تو چہرہ بھلا تھی یہ میں حق بن دے تھواری عزداری دا بس دے ویلے دا ایک جملہ سنے نا کہ پتہ لگے بھی بس دی کی میں آئی بس دا ویلے میری سائن دا نبیان دے سلطان آکے دروازے تے کھڑ گئے میری سائن بستر تے ستی ہوئیے
سائن فضا کے دسا کیوں کھڑ گئے ہو فرمائیں جتنے تھی میں کو دھی اجازت نہ دے سی میں اندر نہ آساں سائن فضا دسا ہو تو سم گئے سیدہ دا جتنے تھی نوڑ سی میں کھڑا رہا سا چار گھنٹے میری سائن ستی رہیے نبیاں دا سلطان دھوپ تے کھڑا رہیے انصاف نال رسا جائیں دروازے تے چار گھنٹے نبیاں دا سلطان کھڑا رہے اون دروازے تے بھا کیوں نہیں غلطی غلطی وجہ روائن کر کے روائن دھی دے ہتھاں کو چمدہا بار بار چمدہا اونی پتہ لگے جو کیوں چمدہا جیرے نی سجے ہاتھ نال تسبیح نہیں پڑھ سکتا سلمانہ سے میرا سوال ہے جائیں ہاتھ کو نبیان دا سلطان چمدہا اون ہتھاں تے تازیانے کائیں مارن بھلا تی وجہ روائن کر کروں بس ختم چار جملے بیت سن بی بی دے غربت دے میں ڈو وائن کراں تے ایک ماتم حالا وائن ڈو جی دفعہ مسلمان کٹھے تھی کہ اون دروازے تے آکھنن جائیں دروازے کو چٹے دین کو بھا لیا نے علی مولا بارے نے آدن یا علی نبی دی دھی کو آکھروں من دا ایک ٹائم مقرر کرے یا دین کو روے یا راتی روے سیدہ دے رون دی تا اپنے بابے کوئیں آدھی تک کہیں کو کچھ نہیں یا دن حاکم دا ہی حکم ہوندہ ہے کہ نالے درخواست اللہ کاغذ ایوان کے نبی دی دھی کو دے کو کو آگ پیو دی رہیا تا ہی کھڑی ای تے او پی آدھی وی اگے لئی ہا سے در کمبھا ہون تائیں چپ نکی تی تا اسان لے سوں پورے گھر کمبھا ملا تے یہ میں حق بندا جی میں رل کے بیٹھ درخواست تعالی کاغذ میرے امام دے ہاتھ وچ اکھاں وسدیاں آندی ہیں ہنجو پنہندا آندا ہے او ماتمی دا دارو میری سائن آندا ڈٹا دایاں تو دیکھ کیا دی جلدی کرو میں کو سہارا دو میرا وارث پی آندا ہے سیدہ دے نبی دی دھی نہ اٹھی میں تے کو تعظیما تڑاں دیاں معاف کیتیاں جنہاں دی کھڑ کے نماز ہی نہیں پڑھ سکدی بی بی آدھے یا علی اگر میں تھوڑی تعظیم واسطے نہ اٹھاں وقت میرے بابے دی امت دیاں عورتاں میری سنت ادا کی میں کرے سن بی بی آدھے یا علی پچھن علی گل بھئیے تر نہ کیوں ہیں دروازے تے شور کیوں ہیں مڈیاں دھیاں ڈر گئی ہیں یہ شور کرن دن مڈیاں دھیاں ڈر گئی ہیں سیدہ دے پیو دی رہیت آگئی ہے بی بی آدھے یا علی انہا کو میرا بابا آج یاد ہے سیدہ دے نروہ اے مکانی نہیں اے ہٹ کنائن اے آکھنائن جو ہک ٹائم روے بی بی آدھے یا علی تساں جو میرے حاکم و وارث ہو تساں کیرا جواب دیتا ہے فرمین نروہ جو میں جواب دیونا ہوندہ تدہ پاسا زخمی نہ تھیندہ بھلا تی وجہ رال کے بہن پہ کرے بڑے حوصلے میں جواب نہیں ہونا ہوندا تیرے دروازے تے بھاگ کوئی نہیں لیندا توں جان تے پیو دی ریت جانی بی بی آدھے یا علی جے میں جواب دیونا ہے انہا کمانج کیا تھوڑے نبی دی دھی پہ یادیے میں تھوڑی تھوڑے دیاں دی مہمان آ بی بی آدھے میں کو کوئی کچھ نہ آکے میں آپے مر ونجنا ہے اما بچپنی چھوڑ گئی ہے بابا جوانی جو بڑھڑا کر گیا بھلا تھی بی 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 آدھے یا علی نہ کو آک میں پردہ دار ہاں میں کو چٹے دیں کو گھار رو ونڈے من دی گیرے لے بیا کوئی گیا نہ گیا میں دھیاں کو نال رلا کے جنگلان چے وانج رو ساں میں پہاڑا چوانج رو ساں میں دا میتی رو سی میں کبھاری چی رو ساں بڑے حوصلے نال بابا بڑے حوصلے علی امت نال وعدہ فرمایا شمعون یہودی دے دروازے تے آ کے دکل باب کی تینے اندھی گھارا لے اٹھن لگی ہے تو نمانی ٹائم کوئی سوال ہی آندھے
میں آپ مہنا جتنے ہلکے دے ماتمی بیٹھے ہو شمو نا کے ڈٹھا تا زمانے دا امام دیوار نال متھا لا کے روندا کھڑے آدھے یا علی کیویں آیو سید آدھے نروا شریفاں کو غرضاں گھنانیاں بھلا تھی آدھے سکدا تھی اونیا کیری غرض گھنائی ائی سید آدھے اگے میں تیرے باو کو پانی دی کو لیندا ہمی آج تو بعد نہیں کو نہیں بلکہ رات کو پانی لے ساں کوئی اجرت نہ گن ساں میرے نال ہکو وعدہ کر جتنے تئیں محمد دی دھی جین دیے تیرے باغ وچ روکنے شمونا دیالی نروا کاغذ کلم گھنا میں باغ لکھ دینا آج تو بعد اے باغ میرا نہیں اے محمد دی دھی دے فرمایا نے چاچا سلمان میں تھک پئی ہاں ترائے جماعت السانی جری گزاری بیٹھے ہو رو کے پائے فرمین یا علی آج میں زندگی تو تھک پئی ہاں یا علی میرے کان کیا پہ سننے سیادہ دے کیا سنائی بی بی آدھیے سلمان بیٹھا دسیں دہا تسان بازار ویندے اور بندے سلام نہیں کریں دے او جین دے تیلا سلام کریں دے جڑے کل تئیں مبارک نیند آئین آج منہ پھیر وینن بھلا تھی وے جنا پہلے وین تھی مل پا چھوڑے سیادہ دے تئیں گھٹ سنائے گال واد گئیے سلام میں کرنا میں کون جواب نہیں نے بھلا تھی وے جنا دے وین بلان تھی بی بی آدھی یا علی وات میں تھک پئیاں میں نیا چاند وسیطاں سن یہ دوائن تھک ماتم علوائن سیادہ دے حکم کر بی بی آدھی پہلی وسیعت میں دے جنازے تے او نامن جڑے میں دے بابے دے جنازے نہیں آئے آئے اے کیوں فرمائیس اے کیوں آکھ جو میرے جنازے تے نہ آوین مجلس تھیندی پہ یہ پوتری بیٹھن اندر دھی آئیاں بیٹھین او ماتمی او پوتر جنازے کھڑ دے بولو کھڑ دے نا پہلی صافی چھ جنازے کھڑ دے کل خانی چھ باندھا ہے دھی نہ جنازے کھڑ دیے نہ کل خانی چھ باندھیے جنا دی گرے لے بھرا گھر والا میں نوات کھڑ کے پوچھ دیے بابے دے جنازے راش چوکھا او بات میولی دفنا کے والے بی بی دروازے تے کھڑی آئی بی بی آدھیے یا علی مانا بادشاہ بابا جو ٹورا جنازے راش چوکھا سیادہ دے نروائی کمائے مچھی بائیں او تیرے بابے دا جنازہ بندے ساتھیں صدقے بھلا تھی وے جروان کر کے روندے پائیو ہاتھ سینے تراغ چڑھائے جتنے ہلکے دے ماتمیوں نبیان دے سلطان دا جنازہ بندے ساتھائیں پچانوے ڈیاں بعد دھی ٹوریے جنازے نو بندے چالیس سال بعد حسن امیر دا جنازہ اتے تری بندے بکوں بعد یلان دی قسم حسین او غریبے جیندہ پڑھائی کائے نہیں جیندی بھیڑا دی مسلمان کوئی مسافر مارا گے صدقے صدقے یہ میں حق بندہ جی میں رال کے وائن پہ کریں دے
भला थी वे जड़े वन कर करों दे पायो अल्लाह न करे कहें दीदी मर वनी उमात में दारो पहले पार मरसी तबंदा जनादे दलान पिछले पार दकरे सी पिछले पार मरसी बंदा जनादे दलान अगले दिन दकरे सी वही वास्ते करें दें जो सजे खबे इतने ही देखे द सेंदन कहें कुआदन तेरे मामे दीदी मर गई कहें कुआदन तेरे चाचे दीदी मर गई बीबियां दिया याली मदा कहें अवने मदा जनादा राती जा छोड़े आदिया न मदा कोई पेकर रहेंगे सदके भला थी वे जेरे वैन कर के रोंदे पायो आखरी नू वैन ते बात मात माल वैन टूर गई मोहम्मद दीदी दुनिया तो बल्कि चाकां दुखा तू जिंद छूट गई परमात्मिया दारो त्राय वैन की तनाली असाइन पहला बैन कर क्या दिया माँ ने बोले दी पहिया में चुप क्यों कर गई कोई जवाब नहीं आया दूसरा बैन कर क्या दिया माँ ने तस्वीर पढ़ दी पहिया में हाथ क्यों रुक गए न कोई जवाब नहीं आया त्रिजा यो दिया बैन की तह भावे टूट गई उठी बैठी है कदमा ते अदला क्या दिया माँ पैराले पास दे खुशाए न रो उठी दिया ये जोता ने क्या दिया लिया पानी ने ओ मेरे हुसैन को प्यास लग सदके आखरी वैन नबियां दे सुल्तान दी धी दा जनाजा कहें चाहे पहला पावाली चाहे लाग द फक त्रिजा वैन कर क्या दिया माँ पराले पासे देख तड़ा हुसैन रोंदा खड़ा है बीबियां दिया लिया पानी दे मरे बचड़े कुंतास लग दिए पाला पावाली चाहे दूजा पावा सलमान त्रीजा पावा जवान आला मर्द कोई ना भावे हाथ कम दे आए न फिजा जवाए चौथा पावा जवान आले नू आए न कद छोटे आए न तलिया ते माद मैयत जनादे रला कर कबीरा गुनाह माफ थी ने गवाही दिवाए तोड़ दे घिन कोई नहीं वैंदा कोई ना कोई आवैंदा हटवन में सही देवा सत्यर कदमाते बीबी दा जनादा के बीबी आदिये याली मरा जनादा रख जा सैयदा दे क्यों रखा दिये तले ने कुमरा हुसैन थक पे आखो चा बीबी मुंह लेकिन गया मैं जना अकबर चाहिए बता हाँ वो कोई सजू मारे हाँ सदके लग दफा कम फिदा दिया याली रखा जो है बात मिन्नत ला धियां को मुंह निखा रो रो के आधा खड़ा मुंह देख घिना तो साया मड़ी दा कफन दे आप खुले दा हाथ क्यों नहीं चंदी पासे तो सारी तफसील दसे भला थी वे जेरे वाइन कर के रों दे पायो अगले वाइन से जितने हलके दिमाग में वो हाथ सार दे रख छुड़ा है बोल के जवाब रो सदा जो हिस कोई आए या ना हसनी रोंदा खड़े हुसैन रोंदा खड़े लेकिन आलिया नहीं आई सैयदा दे हुसैन सारे आयो बड़ी धी क्यों नहीं आई मुंह से मातम करके आ जाए ओ अल्लाह चते आवना चाहती है पर जाते पै शर्मा दी ओ कॉलड़े वाली न मैया थी उते या गाल ता दिल का खा
ਸਵਾਲ